قومی اسمبلی حماس سربراہ اسماعیل ہنیہ دے قتل دے خلاف مذمتی قرارداد منظور۔ قرارداد دی منظوری دے بعد ایوان وچ اظہار خیال کردے ہوئے وزیر اعظم شہباز شریف نے کہیا ہے کہ ایہہ خوش آئند ہے کہ ایوان اسماعیل ہنیہ دی شہادت تے مشترکہ طور تے قرارداد لایا ہے۔ قرارداد دی منظوری تے ایوان دے تمام ارکان پارلیمنٹ دے شکر گزار نیں۔ شہباز شریف نے کہیا کہ غزہ اچ 9 ماہ توں قتل عام جاری ہے۔ خواتین تے بچیاں سمیت 40,000 توں زائد فلسطینیاں نوں شہید کر دتا گیا، جد کہ غزہ اچ ہسپتالاں، سکولاں تے میڈیا نمائندگان نوں نشانہ بنایا گیا ہے۔ وزیر اعظم دا کہنا سی کہ ایس قتل عام تے اکھاں بند کرن توں کم نہیں چلے گا۔ اسماعیل ہنیہ شہید دے قتل دی شدید مذمت کردے ہاں تے انہاں دے جرائم توں صہیونی ریاست نوں کٹہرے اچ لانا ہوئے گا۔ واضح رہوے کہ فلسطین دی مزاحمتی تنظیم حماس دے سربراہ اسماعیل ہنیہ دی شہادت تے فلسطینیاں توں اظہار یکجہتی لئی اج ملک بھر اچ یوم سوگ منایا جا رہیا ہے۔ وفاقی کابینہ دا الیکشن ایکٹ ترمیمی بل قومی اسمبلی اچ لان دا فیصلہ۔ وزیر اعظم شہباز شریف دی زیر صدارت وفاقی کابینہ دا اجلاس ہویا، جس دے وچ ایجنڈا جزوی طور تے منظور کر لتا گیا۔ وزیر اعظم شہباز شریف نے مظلوم فلسطینیاں دے نال واشگاف الفاظ وچ اظہار یکجہتی کردے ہوئے کہیا ہے کہ اسماعیل ہنیہ دی شہادت فلسطینیاں دی آزادی دے خواب نوں مزید جلا بخشے گی۔ ذرائع دے مطابق وفاقی کابینہ نے الیکشن ایکٹ ترمیمی بل قومی اسمبلی چ لان دا فیصلہ وی کر لتا ہے۔ یاد رہوے کہ 3 روز قبل الیکشن ایکٹ ترمیمی بل قومی اسمبلی چ پیش کیتا گیا، جنہوں سپیکر قومی اسمبلی سردار ایاز صادق نے منظوری لئی پارلیمانی کمیٹی چ پیش کرن دا حکم دتا سی۔ اگلے روز قومی اسمبلی دی قائمہ کمیٹی برائے پارلیمانی امور نے الیکشن ایکٹ ترمیمی بل اٹھ اراکین دی اکثریت توں منظور کیتا، جد کہ مخالفت وچ چار ووٹ آئے تے شاہدہ اختر نے ووٹنگ وچ حصہ نہیں لتا۔ طے ہو گیا ہے کہ بجلی بلاں وچ کمی نہیں ہوئے گی، فواد چوہدری۔ لاہور، سابق وفاقی وزیر فواد چوہدری نے کہیا ہے کہ ایہہ بات طے ہو چکی ہے کہ بجلی دے بلاں وچ کمی نہیں ہونی۔ لاہور دی انسداد دہشت گردی عدالت دے باہر میڈیا وچ گفتگو کردے ہوئے فواد چوہدری دا کہنا سی کہ حکومت بجلی، تیل تے تنخواہ دار طبقہ تے ٹیکس لا کے پیسہ کما رہی ہے۔ ایہہ گل طے ہو گئی ہے کہ بجلی دے بلاں وچ کمی نہیں ہونی۔ انہاں نے کہیا ہے کہ اپوزیشن لیڈر دی نااہلی ایہہ ہے کہ 7 ماہ بعد علیحدہ علیحدہ احتجاج کر رہے نیں، جد کہ اپوزیشن جماعتاں اکٹھیاں نہیں ہوندیاں، حکومت نوں کوئی فرق نہیں پئے گا۔ فواد چوہدری دا کہنا سی کہ پی ٹی I دے 25 لوگ لاپتہ نیں، مگر کسے نوں پرواہ ہی نہیں۔ ملک بھر دی بجلی تقسیم کار کمپنیاں دی نجکاری دا نوٹیفکیشن جاری۔ پاور ڈویژن دی جانب توں جاری اعلامیے اچ کہیا گیا ہے کہ 13 کمپنیاں دی نجکاری the plan جاری کر دتا گیا ہے۔ اعلامیے اچ پاور سیکٹر دی 12 تنظیماں دی نجکاری دے متعلق وی ہدایات جاری کر دتیاں گئیاں نیں۔ بجلی دی تقسیم کار کمپنیاں دی نجکاری مرحلہ وار ہوئے گی۔ نوٹیفکیشن اچ کہیا گیا ہے کہ پہلے مرحلے اچ فیسکو، گیپکو، ہیسکو تے آئیسکو دی نجکاری ہوئے گی۔ دوسرے مرحلے اچ میپکو تے پیسکو سمیت دیگر کمپنیاں دی نجکاری ہوئے گی۔ ذرائع وزارت توانائی دا کہنا ہے کہ پاور سیکٹر دے تمام اداریاں دی نجکاری کیتی جا رہی ہے۔